بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی ہے، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ ناظرین، اج ولاگ بناونا سی ملک جہانگیر دے ٹریکٹر تے۔ اوہ بہت پرانا ٹریکٹر ہے، کوئی سن 40-45 the model ہے اوندا۔ اوہ میرا خیال ہے کہ جدوں پاکستان بنیا سی تے اودھروں ہی آیا سی انڈیا چوں، اوہ کسے نے لے آندا سی تے فیر ملک جہانگیر نے لے لیا۔ اسی سپیشل ٹائم لیا سی، بڑا اوکھا اوہنوں منایا کہ ٹریکٹر دا تے آپدا انٹرویو دے۔ تے اسی اودھر جانا سی تے فیر ایتھے سانوں نا اک پنچایت دا مسئلہ ہے، کوئی ایتھے پنڈ دے وچ دو بیلیاں دا کوئی لین دین دا معاملہ ہے تے اوندا ٹائم ہو گیا تے اسی آکھیا وی ہن چھوٹا جیہا ولاگ بنا کے کہ اج دا دن خالی نہ گزرے تے کل ملک جہانگیر دے ٹریکٹر تے اسی ضرور ولاگ کراں گے۔ بڑا مزیدار ولاگ ہوئے گا، تسی ویکھنا نہ بھلیا جے، کل دا انتظار کریا جے۔ انشاءاللہ اسی کل اوہ ولاگ کراں گے۔ اج اسی آہ چھوٹا جیہا اک ٹائم پاس تہاڈے نال تھوڑا جیہا وقت گزارنے آں۔ آہ جیہڑے نوجوان نیں نا، آہ جیہڑے ویہلے پھردے نیں، انہاں واسطے اج دا ولاگ ہے کہ رانجھے مجھاں چرائیاں 12 سال تے ہیر منگ کھیڑیاں دی۔ اوہ بندہ رانجھے کول پچھے، جے رانجھا کوئی عقل والا ہوندا تے اوہ کوئی 5 سال یورپ چلا جاندا، امریکہ چلا جاندا، ڈنکی لا کے ادھر اٹلی شٹلی چلا جاندا، حافظ آباد والیاں نوں ٹکر لیندا تے اوہ ڈنکی لا کے اٹلی چلا جاندا تے 5 سال اودھر لا آوندا تے رانجھے دے پیو نے چھڈ کے قیدو نے وی آپدی دھی دے دینی سی اوہنوں۔ ایہہ اج کل دے، او رانجھیو، میں تہاڈے نال گل کردا پیاں، جیہڑے اج کل دے رانجھے بنے پھردے جے۔ اوہ نکھٹو بندہ سی، اوہنوں گھردیاں نے کڈھ دتا، بھرجائیاں نے روٹی دین توں انکار کرتا، اوہنوں گھردیاں نے کڈھ دتا وی جا وی جدھر مرضی جا۔ اوہ جا کے اوہ ہیر دے پیو دیاں مجھاں چراؤن ہو گیا۔ اوتھوں اوہنوں واہوا روٹی شوٹی لبھ جاندی سی۔ 12 سال اوہنے مجھاں چرائیاں۔ اوہ ہیر دے پیو نوں وی پتہ لگ گیا وی ایہہ ویہلا ہے، ایہہ کسے کھاتے دا نہیں۔ اوہدے کول مجھاں چروائی رکھیاں۔ اخیر تے جیہڑی ہیر سی، اوہ کھیڑے لے گئے۔ ہیر وی کھیڑے لے گئے تے رانجھا ویہلا دا ویہلا رہ گیا۔ جیہڑا ہوندا نا کم، ایہہ بندے دا بخت ہوندا ہے۔ تسی کم کرو گے تے عزت نال تہاڈی شادی ہوئے گی، کئی ہیراں تہاڈے مگر ہون گیاں۔ تے جے کم نہ کرو گے تے فیر تہاڈی زندگی رانجھے والی، اگلے تہاڈے کول کم وی کرا لین گے، اوکھے وی ہووو گے تے پیسیاں توں ویہلے دے ویہلے، تے تہاڈے پلے شے خدا والی کوئی نہیں آؤنی۔ اس وجہ توں کم کیتا کرو، محنت کیتی کرو تے بوجھا پیسیاں نال گرم رکھیا کرو تے ہر شے تہاڈے مگرو مگر۔ تے جے تسی ویہلے ہو تے فیر تسی ہر گلوں ہی ویہلے ہو۔ میں کل انشاءاللہ اوہ ولاگ لازمی کراں گا ٹریکٹر والا۔ اج ایویں تہاڈے نال 2 منٹ لائے نیں تے ساڈے چینل نوں سبسکرائب تے لائک تے شیئر ضرور کریا جے۔ باقی اپنا خیال رکھیا جے تے اپنے بچیاں دا ہی خیال رکھیا جے تے بچے جیہڑے آپدے بزرگاں دا خیال رکھیا کرو تے رب راکھا۔